دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ گڈ مارننگ پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ صبح بخیر، گڈ مارننگ۔ صبح دا سلام تہاڈے نال پہنچ گیا۔ یقیناً تہاڈی صبح دا آغاز اک خوبصورت مسکراہٹ دے نال اور اک خوبصورت جذبے دے نال جناب ہو چکا ہونا ہے۔ الحمدللہ، صبح صبح دا آغاز ہے اور میرے دوست، میرے احباب جتنے کہ مینوں ویکھدے نیں، امید ہے کہ بالکل سارے خیر و عافیت نال ہوسن اور تندرست ہوسن، خوش باش ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر فرما رہے ہوسن۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جتنے کہ احباب میری براڈ تے آندے نیں جناب، امید ہے کہ سارے خیر و عافیت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن۔ پریتم کمبوج آئے نیں جناب انڈیا توں، جی آیاں نوں، خوش آمدید، تہانوں ویلکم آکھنے آں۔ گڈ مارننگ ہو گیا تہاڈا جناب۔ گڈ مارننگ پریتم کمبوج، سردار پریتم کمبوج۔ اللہ دے بابرکت نام توں آغاز کرنے آں براڈ دا جناب۔ صبح بخیر، اللہ دا۔ جی، بسم اللہ کراں جی۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ کراں۔ صبح کرساں، کڈھوانا ہے پیسے موبائل۔ میں کہا موبائل چ۔ جناب، بے حد شکریہ، پریتم کمبوج انڈیا توں نیں ساڈے نال۔ میری طرف سے سبھی پنجابیوں کو رام رام جی۔ بسم اللہ، ویلکم ہو گیا پریتم کمبوج صاحب تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ بے حد شکریہ، تسی براڈ نوں لائک کر دیو اور جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آندے نیں، میری دعا ہے اللہ پاک ساریاں نوں سلامت رکھے، خوش باش ہوون، ہسدے وسدے دسدے رہون اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تے جناب، صبح صبح میں پروگرام لے کے صبح بخیر تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ میں براڈ نوں لائک کر لواں، تسی کتھے وی نہیں جانا، سندے رہنا، ویکھدے رہنا اپنا چینل پنجابی وسیب تے پروگرام صبح بخیر۔ صبح دا آغاز ہو چکا ہے، تہاڈی صبح دا آغاز یقیناً اک خوبصورت مسکراہٹ نال ہو چکا ہونا ہے۔ اور الحمدللہ ساڈی وی صبح دا آغاز اک بڑی خوبصورت مسکراہٹ نال جناب ہو چکا۔ تھوڑی دیر توں بعد حافظ ناصر صاحب، اوہ وی تشریف لے کے آ رہے نیں، مینوں رستے چ ملے نیں ہن تھوڑی دیر پہلے، اور مینوں کہہ رہے ہن کہ میں جناب تہاڈے کول آ رہیا ہاں۔ اوہ وی میرے کول آ رہے نیں۔ تھوڑی دیر توں بعد تسی انہاں دی وی زیارت کر سکو گے، حافظ ناصر صاحب۔ تے جتنے کہ احباب سانوں ویکھدے نیں، سانوں سندے نیں، ساڈے نال پیار کردے نیں، اللہ پاک ساریاں نوں سلامت رکھے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ پیارے دوستو، جیہڑی انسان دی زندگی ہے نا جی، ایہہ دن بدن جیہڑی رات ہے تے دن ہے، ایہہ انسان دی زندگی نوں تمام کردی جا رہی ہے اور سانوں دنیا دے اُتے کوئی ایسے کم کر کے جانے چاہیدے نیں جیہدے نال آون والی نسل جیہڑی ساڈی ہے، اوہ جناب سانوں اچھے لفظاں نال یاد کرے۔ تے جتنے کہ احباب آ رہے ہو، ساریاں نوں گزارش ہے براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ تے حمد باری تعالیٰ توں میں اپنے حاضری دا آغاز کر رہیا ہاں۔ انشاءاللہ تعالیٰ تسی بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ جتنے کہ احباب میری براڈ تے آئے ہو، جی آیاں نوں، خوش آمدید، صبح بخیر، گڈ مارننگ، گڈ مارننگ جناب۔ سارے دوستاں نوں، تہاڈی صبح دا آغاز کس طریقے ہوندا ہے؟ ساڈی صبح دا آغاز مسکراون نال ہوندا ہے، اور تہاڈی صبح دا آغاز کس طریقے ہوندا ہے؟ براڈ نوں لائک کر دینا۔ جتنے کہ احباب آ رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب میری براڈ تشریف فرما ہو، ساریاں نوں گزارش ہے براڈ لائک کرو۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کرو۔ اک حمد میں تہاڈی سماعت دی نذر کر رہیا ہاں۔ حمد انشاءاللہ تعالیٰ سنو گے تے بہت زیادہ لطف۔ اللہ کا شکر ہے جناب۔ مصطفیٰ بلوچ صاحب آئے نیں ساڈے نال، السلام علیکم آکھدے پئے نیں۔ اللہ کا شکر ہے جناب، بے حد شکریہ جناب مصطفیٰ بلوچ صاحب تہاڈا۔ تسی ساڈی براڈ تے آئے، براڈ نوں لائک کر دیو، تہاڈا بے پناہ شکریہ۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اللہ دے بابرکت نام توں آغاز کر رہے ہاں۔ جیہڑے پاکستان دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، انہاں نوں کہواں گے خدا حافظ، صبح بخیر۔ جناب، صبح ہو چکی۔ تو رحمان رحیم ہے ربا، تو ستار غفار، تو ڈاڈھا، تو سچا سچا، تو وڈی سرکار۔ اور دین دنی دے شوہ چوں ہس کے لنگھ جاواں گے پار۔ رات دنے جو کردے رہندے تیرا ذکر اذکار۔ جناب مصطفیٰ بلوچ صاحب، تسی کیہڑی جگہ توں؟ ضرور جناب اپنی جگہ مینشن کرنا تاکہ تہانوں تہاڈے علاقے دی وجہ توں، کیونکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے اور اسی تہانوں تہاڈے علاقے دے نال مخاطب کر سکیے۔ کیہڑی جگہ توں او، ضرور جناب سانوں لکھ کے سینڈ کر دینا۔ تو رحمان رحیم ہے ربا، تو ستار غفار، تو ڈاڈھا، تو سچا سچا، تو وڈی سرکار۔ دین دنی دے شوہ چوں ہس کے لنگھ جاوے او پار۔ رات دنے جو کردے رہندے اوہدا ذکر اذکار۔ اور موت حیاتی، دکھ سکھ خوشیاں سب تیرے نیں تابع۔ جھکھڑ، جھولے، بدل، بجلی وسدیاں ایہہ۔ ہاں، رازق، مالک، خالق سب دا توں ہیں کل مختار۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ پریتم کمبوج نیں ساڈے نال، انڈیا توں نیں، اور ویل ڈن آکھدے پئے نیں جناب۔ لائک دین جی، لائک کر دیو تاں تسی، بے حد شکریہ تہاڈا لائک کرن دا، بے پناہ شکریہ۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں ضرور وزٹ کر لینا، اس تے کافی ساریاں ساڈیاں انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، خواباں دی تعبیر ہوندی اے، اس توں علاوہ جادو ٹونے کولوں کس طریقے بچیا جا سکدا اے، اس توں علاوہ ریمیڈیز دیاں ویڈیو ہوندیاں نیں۔ تسی ضرور، خیال ٹی وی یوٹیوب چینل الحمدللہ مونیٹائز چینل اے، اور پنجابی وسیب وی چند دناں توں بعد مونیٹائز ہون واسطے جا رہیا اے، اپنا واچ ٹائم پورا کرن وچ کامیاب ہو رہیا اے۔ اور جتنے کہ احباب مینوں سندے ہو، مینوں ویکھدے ہو، میری دعا اے تہاڈے واسطے کہ تسی سدا سلامت رہو، ہمیشہ اسے طریقے ہسدے وسدے دسدے رہو تے کدے کوئی غم دا سایہ نہ آوے۔ اچھا جناب، میں تہاڈے نال اک گل وی سانجھی کرنی اور اس گل تے تسی ضرور غور کرنا اے۔ مینوں سوشل میڈیا تے کم از کم 8 سال دا عرصہ ہو گیا جناب، اس تے مینوں ورک کردے پئے نوں۔ خیال ٹی وی یوٹیوب چینل اور پنجابی وسیب تے مینوں 8 سال دا عرصہ مکمل ہو گیا اے اور اس تے میں بوسٹ نہیں کر سکیا۔ میں اس تے بڑا غور کیتا کہ آخرکار ایہہ مسئلہ کی اے، جیہڑے لوک آندے نیں، باقی یوٹیوب چینل بناندے نیں تے بڑے چھیتی اوہ بوسٹ کر جاندے نیں، تے ایتھے کی وجہ اے؟ تے میں جناب اس نتیجے تے پہنچیا کہ لوک کی سننا چاہندے نیں۔ لوک جناب سننا چاہندے نیں ڈانس، گانا، اس طریقے دا، تے اوہ میرے کول کوئی ٹیلنٹ نہیں اے۔ شعر و شاعری کرنا، اس توں علاوہ انفارمیٹو ویڈیو بنانا، ایہہ جناب مینوں کم ہوندا اے۔ اور تسی کوئی تہاڈے وچ ٹیکنیکل بندہ اے تے مینوں ضرور مشورہ دے دینا کہ سانوں کی کرنا چاہیدا اے، سانوں اس چینل نوں بند کر دینا چاہیدا نا یا اس نوں کنٹینیو رکھنا چاہیدا اے۔ تے میں حمد باری تعالیٰ پیش کر رہیا سو، حمد باری تعالیٰ سن کے تسی بڑے زیادہ لطف اندوز ہووو گے۔ توں رحمان رحیم ہیں ربا، توں ستار غفار، توں ڈاڈھا، توں سچا سچا، توں وڈی سرکار۔ دین دنی دے شو چوں ہس کے لنگھ جاواں گے پار، دین دنی دے شو چوں ہس کے لنگھ جاوے اوہ پار۔ رات دنے جو کردے رہندے اوہدے ذکر اذکار۔ اور موت حیاتی، دکھ سکھ خوشیاں سب تیرے نیں تابع۔ رازق مالک خالق سب دا توں ہیں کل مختار، توں ہیں کل مختار۔ توں چاہویں تاں تپدی ریت چوں جھکھڑ جھولے بدل بجلی وسدیاں اے برساتاں۔ توں چاہویں تاں تپدی ریت چوں پھٹ پوے گلزار۔ اور تیرے ناں دی تسبیح کردا دھرتی دا ہر واسی۔ کی بندہ کی بوٹا پتا ہر کوئی شکر گزار، کی بندہ کی بوٹا پتا ہر کوئی شکر گزار۔ جلوے تیرے تھاں تھاں لشکن کی ظاہر کی باطن۔ ہر شے وچوں جھلکدا ربا تیرا روپ نکھار۔ اور تیری مرضی نال اسماناں پکھی کرن اڈار۔ تیرا حکم نہ ہووے جیکر دوجا ساہ نہ آوے۔ تیرے مرضی نال اسماناں پکھی کرن اڈار۔ چن سورج تے تارے تیری قدرت دا شاہکار۔ نال صدق دے در تیرے توں جو جس نے وی منگیا، کسے سوالی نوں توں ربا کب کیتا انکار۔ اور سر توں پیراں تائیں قیصر ڈبیا وچ خطاواں، کر دے معاف خطاواں سائیاں، توں ہیں بخشن ہار۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، اب جلدی مونیٹائز ہونے والا ہے برو۔ جی بالکل جناب، چینل الحمدللہ بڑا چھیتی مونیٹائز ہون والا اے۔ اس تے پریتم کمبوج صاحب، تہانوں پتہ ہی اے، تسی انڈیا توں ہو، میرے ویر ہو، تہانوں پتہ ہی اے اس تے آپاں کتنا کو ورک کیتا اے، اس تے بہت زیادہ ورک ہو چکا اے، ہن تے دا مونیٹائز ہونا بندا اے۔ میں حمد باری تعالیٰ پیش کر چکا جناب، اس توں بعد اسی اک نعت پیش کراں گے اور اس توں بعد گلاں باتاں رسماں دیاں، رواجاں دیاں، کوئی ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی گل کوئی وی نہیں ہونی، کیونکہ ایہہ جیہڑی براڈ اے، ایہہ فیملی براڈ اے، اوہنوں فیملیاں بیٹھ کے ویکھدیاں نیں۔ کملی والیا سوہنیا سائیاں، کر دے رحمت دان، میں مجبور نمانا کڈھ لئی دکھاں میری جان۔ اور ذکر تیرے نوں۔ السلام علیکم آکھدے پئے نیں جناب، السلام علیکم حافظ ناصر صاحب۔ جی آیاں نوں، خوش آمدید۔ حافظ ناصر صاحب جناب میرے کول تھوڑی دیر توں بعد آ رہے نیں، میں اوہناں واسطے، اسی اکٹھے ہی چاہ پیواں گے حافظ صاحب اور میں، تو میرے کول تھوڑی دیر توں بعد تشریف فرما ہو رہے نیں۔ حافظ ناصر صاحب، تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک دن دو گنا رات چار گنا ترقی دے۔ براڈ نوں لائک کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ میرا سوہنا بھائی صاحب، حافظ ناصر صاحب، ہیلو حافظ جی، گڈ مارننگ۔ پریتم کمبوج تہانوں آکھدے پئے نیں، ہیلو حافظ جی، گڈ مارننگ۔ اور پریتم کمبوج دیاں جناب دو تصویراں میرے کول آئیاں پئیاں، مچھاں نوں کیویں اتاں وٹ دتا ہویا جناب۔ بے حد شکریہ پریتم کمبوج۔ بھائی صاحب، آپ بہت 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 خوبصورت لگ رہے۔ حافظ صاحب، صبح صبح تہاڈے متھے لگے آں، اس واسطے میں خوبصورت لگن لگ پیا۔ تہاڈا بے پناہ شکریہ، شکریہ۔ تسی جناب اج واہوا دناں توں بعد دوبارہ سانوں زیارت دا شرف حاصل ہویا، تہاڈی زیارت دا اج دی وجہ نال جناب۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ جناب حافظ ناصر صاحب میرے کول، ارے اک سلو آ گیا میرے کول۔ ایتھے آ جا سلو، ایتھے سلو آ جا، ایتھے آ۔ ایہہ آ ویکھو جی، آ سلو آ گیا نے، سلو۔ حافظ ناصر وی جناب پہنچن والا۔ آ جاؤ، بیٹھو۔ کدھے حافظ؟ ایہہ سلو آ گیا نا جی۔ سلو کی لگدا ای؟ ایہہ بھائی ہے۔ وڈا ہے؟ ہاں جی۔ اوہدا ناں کی؟ فیضان۔ فیضان؟ ہاں جی۔ سلو آ رہا ہے جناب، سلو تے میرے کول پہنچ گیا حافظ ناصر صاحب، تے تسی کیوں نہیں پہنچے ہو جناب؟ کی ہے سلو، پچھے ڈوت لا، چائے پینی؟ ہور کی کرنی؟ تصور علی، تصور، اوہناں سلو واسطے چاہ لایا وے۔ کیوں نہیں پیندا؟ جناب پریتم کمبوج انڈیا توں نے ساڈے نال، آکھدے پئے نے، کیا ہوا سلو؟ سلو کیا ہوا؟ سلو نوں کچھ وی نہیں ہویا، سلو بالکل ٹھیک ہے۔ بھائی صاحب، میں ناشتہ کر رہا ہوں۔ ناشتہ جناب حافظ صاحب، ایتھے چاہ پکی پئی، میں تہاڈی پاروں بیٹھا بھئی او آندے پئے نے تے رل کے چاہ پیندے آں، تسی چنگے رہ گئے ہو جناب ساڈے نال۔ جی جناب حافظ ناصر صاحب دے دو صاحبزادے میرے کول پہنچ چکے نے۔ ہک تے سلو اے بیٹھا، تھوڑا جیہا سلو ہوراں نوں، تے فیضان، فیضان تھوڑا ہوراں وی سکرین دے سامنے آویں۔ ایہہ ویکھو جناب، فیضان وی آ گیا۔ حافظ ناصر دی ایہہ فوٹو کاپی نے فیضان، ایہہ ویکھو۔ چھوٹا ہوندا حافظ ناصر ایویں ہوندا جناب۔ حافظ ناصر، سلو تاں بولسی۔ جناب، بھائی صاحب، میں ناشتہ کرنے لگا ہوں۔ ناشتہ جناب ایتھے تیار ہویا پیا تے توں اوتھے ناشتہ کرن لگ پیا۔ حافظ ناصر یار، ایہہ تیری زیادتی ہے۔ پریتم کمبوج صاحب، ایہہ حافظ صاحب دا چھوٹا بیٹا تے ایہہ فیضان حافظ صاحب دا وڈا بیٹا ہے۔ حافظ جدوں چھوٹا ہوندا نا، اوہدی شکل و صورت سیم ٹو سیم ایہہ ایس طریقے ہوندی ہے۔ ایہہ تسی سمجھ لو کہ بچپن ہے، تسی حافظ ناصر دے بچپن وچ چلے گئے۔ کیوں جی سلو؟ سلو، کی پڑھدا توں؟ ہاں؟ کوئی نہیں پڑھدا۔ کی کردا؟ کم کر۔ اوتھے لاہور؟ ہاں جی۔ ہاں جی، ایہہ جی لاہور کم کردا، پڑھدا کوئی نہیں۔ تے سلو پڑھ، سلو کتنے پڑھدا؟ پڑھی نے۔ ہاں؟ نویں۔ نویں چ؟ جناب، سلو نویں چ پڑھدا پیا تے او جیہڑا دوسرا فیضان ہے، او اپنے پاپا دے نال لاہور کم کردا ہے۔ اللہ پاک انہاں بچیاں نوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے، نظر بد توں بچائی رکھے۔ پریتم کمبوج آکھدے پئے نے کہ مجھے پتہ ہے جی، میری بات ہوئی تھی۔ اچھا جناب، پریتم کمبوج، فیضان شرما رہا ہے۔ فیضان بالکل جی کوئی نہیں شرما رہیا، تہانوں ایویں لگ رہیا ہے کہ فیضان شرما رہیا ہے۔ میں ذرا کیمرہ کرنا نا، تے اسی سارے وچ آئیے کیمرے دے۔ ایہہ ویکھو۔ کتھے شرما رہیا جی؟ تہانوں لگدا پیا بھئی شرما رہیا؟ فیضان کوئی وی نہیں شرما رہیا، تہاڈے میسج دور ہو گئے نے جناب، بالکل وی نہیں شرما رہے۔ فیضان، پڑھنے آ جاسن میسج؟ پڑھ لینا کوئی نہیں۔ توں مطلب پڑھیا ہے ہی نہیں؟ پڑھے۔ کتنے؟ سات۔ ستویں چھڈیا؟ اچھا جی، تے فیر میسج توں پڑھ سکنا۔ سلو، کی ہو گیا؟ جاواں، ناشتہ کیتا جاواں۔ تے ناشتہ توں چاہ آمدی پئی، چاہ پی لے، ناشتہ توں نہیں کرنا؟ ہاں؟ بوہے دا میچ لینا۔ بوہے دا میچ لینا؟ جناب، میں بوہے دا میچ تینوں دینا وا۔ ہن بوہے دا میچ آپے لے لیسیں کہ میں نال جانا پوسی؟ ہاں، لے لیسی۔ اچھا، اچھا۔ توں مطلب توں تے کاریگر ہے؟ ہاں، لے لیسی۔ تے مڑ اگاں کیوں نہیں پڑھیا؟ ستویں چھڈیا کیوں؟ حافظ چھڈایا کہ آپے چھڈ گیا؟ ستویں بعد درس گیا۔ درس۔ تے درس وچ کی ہویا؟ مطلب، اچھا، کی آہندا پیا حافظ ناصر، کی آہندا پیا؟ حافظ ناصر آکھ رہیا ہے کہ سائز دو دروازوں کا بھائی صاحب۔ فیضان کوئی نہیں شرما رہیا جی۔ اچھا، او میں دروازہ ایدے پیا، دروازے دا ناپ لیسو۔ دروازہ ایندے اندر پیا ہویا۔ ایہہ لے، ایہہ فیتا ای۔ میں فیضان نوں، ایتھوں ہی جاؤ نا، ایتھوں ہی آؤ۔ ایتھوں ہی جاؤ۔ ایہہ تسی ایتھوں لنگھسو نا، ایہہ نال اس گلی دے وچ دروازہ پیا۔ اوہدا ناپ لے۔ اگاں وگیا جو کچھ وی نہیں ہوندا، کیوں ڈردا پیا؟ تصور والے دروازے دا ناپ لوا۔ اچھا جناب، پریتم کمبوج آکھدے پئے نے کہ جناب فیضان، آپ نے پاپا کے ساتھ کام۔ جناب محمد ثقلین صاحب آئے نیں ساڈے نال۔ محمد ثقلین دا تعلق جناب سیالکوٹ دی سرزمین دے نال۔ رات نوں وی ساڈے نال براڈ تے آئے سی، ہن فیر تشریف لے کے آئے نیں۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ صبح بخیر، گڈ مارننگ جناب، گڈ مارننگ پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ میرے نال حافظ ناصر صاحب دے صاحبزادے سلو تے فیضان۔ اوہ ہن تہانوں پتہ۔ ایہہ نال چکاٹ کھلوتی۔ پینسل ہونی، آہ پینسل پئی، دو پینسلاں پئیاں۔ جناب، جہاں لگتا ہے وہاں کا سائز 2۔ اندر تسی چلے جاؤ، آہ نال ایہہ لئی جا، ایہہ بھاویں کاپی وچ چل جا۔ جناب، اچھا جناب، محمد ثقلین صاحب آئے نیں ساڈے نال سیالکوٹ توں، آکھدے پئے نیں جیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی جی جی، بے حد شکریہ تہاڈا۔ محمد ثقلین صاحب، تسی جناب سیالکوٹ دی سرزمین توں، بھوپال توں، بھوپال میں وی جناب گیا، سمبڑیال تے بھوپال، بھوپال میں وی گیا واں۔ اور ایہہ اوتھوں جناب ساڈے نال رات نوں وی براڈ تے تشریف لے کے آئے نیں، ہن فیر براڈ تے تشریف لے کے آئے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دوگنا۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ حافظ ناصر صاحب، چاہ دا کی فیر موڈ ہے؟ میرے نال پینی ہے چاہ کہ چلے جانا لاہور، کی کرنا؟ ضرور دس دینا۔ جناب فیضان پاپا کے ساتھ کام کر رہا تھا۔ بالکل جی، پریتم کمبوج صاحب، ایسے طریقے جی، فیضان صاحب ہے، اچھا بچہ ہے۔ ہاں، ہو گیا ناپ؟ تے کدھر گئے فیضان؟ جی بھائی صاحب، کوئی ناشتہ وغیرہ کر لو جی۔ ناشتہ جناب تہاڈے نال ناشتہ ہونا ہے، ساڈے نال تشریف فرما ہوئے نیں۔ ہاں جی۔ بندے پہچانو جی، تصور علی نیں، ایہہ فیضان حافظ ناصر صاحب دا وڈا بیٹا ہے جی، تے سلو۔ جناب تصور علی، ہن کی ہویا؟ چاہ تے پیوا بھائیاں نوں، چاہ تے پی کے جا۔ تے چاہ نہیں پینی؟ تصور علی، رہن دیو، پیندے اسی ناشتہ کرنا۔ ہیلو فیاض جی، گڈ مارننگ، گڈ مارننگ ہو گیا جناب۔ فیاض علی صاحب ساڈے نال آئے نیں، حافظ ناصر صاحب دے صاحبزادے ہن میرے نال، فیضان تے سلو۔ اچھا، تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب میری براڈ تے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دوگنا رات چار گنا ترقی دیوے۔ اللہ دے بابرکت نام توں آغاز الحمدللہ ہو چکا ہے۔ اور جی میرے بیٹے کا نام بھی تصور علی ہے۔ اچھا جی، محمد ثقلین صاحب آکھدے پئے نیں میرے بیٹے دا نام وی تصور علی ہے۔ جی اللہ پاک تہاڈے بیٹے نوں ہمیشہ سلامت رکھے، دن دوگنا رات چار گنا ترقی دیوے تے تہاڈے بیٹے نوں اللہ پاک اپنے قبیلے دا سردار بناوے۔ میرے کول کافی سارے جناب شاعری وی ہے، میں ایہدے وچ ابیات وی شامل کرنے نیں اور گلاں باتاں وی شامل کرنیاں نیں۔ بھائی صاحب، میں آج حکومت کے حقوق پورے کر رہا ہوں، آج نہ جاؤں، نہ جاؤ۔ اچھا، اچھا جناب، بالکل جناب، ہونا چاہیدا ہے اپنے بچیاں دے۔ ماشاءاللہ سلو تے فیضان نال میری پہلی ہی ملاقات ہوئی ہے غالباً۔ تے سلو آیا، اچھا بچہ، اللہ پاک تیرے بچیاں دی حیاتی کرے حافظ ناصر صاحب، اور اللہ پاک تہانوں دوگنا رات ترقی دیوے جناب، دن دوگنا تے رات چار گنا۔ اچھا جناب، میں اک ولاگ اپلوڈ کیتا سی، ضرور ویکھ لینا۔ خیال ٹی وی یوٹیوب چینل اپنا اک چینل ہے، اس توں علاوہ اوہ مونیٹائز چینل ہے، اس اتے جناب کافی ساری 2000 ویڈیو میں اپلوڈ کر چکا ہوں، اوہنوں اک واری ضرور وزٹ کر لینا۔ اج دے سمیں دا چنڈیا ہویا، حرص ہوس دا ڈنگیا ہویا۔ اج دے سمیں دا چنڈیا ہویا، حرص ہوس دا ڈنگیا ہویا، لالچ لوبھ دی ڈھاکے چڑھیا گبھرو پتر۔ لالچ لوبھ دی ڈھاکے چڑھیا گبھرو پتر۔ جی محمد ثقلین آکھدے پئے نیں، جی بھائی جان، جب میں سیالکوٹ آتا اڈا ہوں تو چائے میری طرف سے ہی۔ جناب محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تہاڈی چائے ساڈے تک پہنچ گئی۔ اسی موٹر سائیکل تے آئے ہاں سیالکوٹ۔ جناب، ساہیوال توں سیالکوٹ دا کافی سفر ہے۔ پہلے لاہور، 156 کلومیٹر لاہور ہے، لاہور توں اگے ساڈے کول 156 کلومیٹر لاہور ہے، اور اتھوں اگے اسی گئے ہاں، فیر موٹر سائیکل تے گئے ہاں سیالکوٹ، سمبڑیال، اور جیہڑا تسی بھوپال دسدے پئے ہو نا، بھوپال اک بڑی خوبصورت سڑک آئی، اور اوہدے سائیڈاں تے نا بڑے درخت اچھے لگے ہوئے۔ میں اوہدا ولاگ وی بنانا چاہیا۔ اوہدے نال اک ہاسپٹل آ، اتھے اسی رکے رہے۔ اوہدے سامنے اک بجری والی، کنکریٹ والی دکان ہے، اوہدے تے اسی رکے رہے ہاں کافی دیر۔ تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے۔ چاہ جناب، تہاڈی چاہ ساڈے تک، چاہت ہوندی دلاں والی، اللہ کرے دلاں والی چاہت سانوں نصیب ہو جاوے، پیالی والی تے دھوتی جاندی، اور دلاں والی چاہت جیہڑی ہے اوہ تہاڈی ساڈے نال ہے، تے اسی سمجھاں گے کہ جناب تہاڈی چاہ ساڈے تک پہنچ گئی۔ ثقلین صاحب، میں بڑا شکر گزار ہاں۔ سیالکوٹ دے بندے جیہڑے، ویسے وی سیالکوٹ دی دھرتی، سیالکوٹ دا پانی ایسا ہے کہ اوتھوں دے بندے بڑے جیدار نیں اور پیار محبت والے نیں، اور اس توں علاوہ جناب محبتاں ونڈن والے نیں اور دلیر وی ہے نیں۔ بالکل جناب، اوہناں بندیاں نال میری ملاقات ہوئی ہے۔ سیالکوٹ دے لوک اچھے لوک نیں، اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ جناب، اج دے سمے دا چنڈیا ہویا، حرص ہوس دا ڈنگیا ہویا، لالچ لوبھ دی ڈاکے چڑھیا گبھرو پتر، اپنی بڈھی ماں نوں جا کے اولڈ ہوم وچ چھوڑ آیا سی۔ اپنی بڈھی ماں نوں جا کے اولڈ ہوم وچ چھوڑ آیا سی۔ سال چھماہی اک دو واری حال حوالہ پچھ آؤندا سی۔ اک دن اوہنوں ٹیلی فون دی کال آئی، اک دن اوہنوں ٹیلی فون دی کال آئی، اوہدی ماں بیمار پئی ہے، آخری ساہواں تے لگدی ہے۔ اوتھے جا کے اس وچارے ماں دے کولوں پتر پچھیا، کسے شے دی کوئی ضرورت دسو ماں جی۔ ماں نے آکھیا، پتر، جیہڑے کوٹھے دے وچ 2 سالاں توں میں رہنی آں، بجلی دا اک پنکھا اوہدے وچ لوا دے۔ پتر آکھیا، ماں جی، اک دو دن دی گل اے، توں تے ایتھوں ٹر جانا اے، ہن ایتھے پکھے لگے دا کوئی فائدہ نہیں۔ ماں نے آکھیا، توں سچا ایں، مینوں ہن پکھے دی کیہڑی لوڑ اے پترا، پر میں سوچدی پئی آں کل نوں تیرے پتراں تینوں۔ ایہہ جناب جیہڑے اج کل دے جیہڑے بیٹھے نیں، اللہ کرے تے بچے فرمانبردار ہوون، ورنہ اج کل دے بچیاں نوں اگر تربیت نہیں کرو گے تے کل نوں اولڈ ہوم تہاڈا نصیب ہوئے گا، اور اپنے ماں باپ دی خدمت نہیں کرو گے تے تہاڈی اولاد تہاڈی وی خدمت نہیں کرے گی۔ ایہہ پکی ٹھکی بات ہے۔ اور ایہہ جناب کی آکھدے نیں کہ جناب جیسی کرنی ویسی بھرنی۔ جیہڑے بچے اپنے ماں باپ نوں اولڈ ہوم دے وچ جمع کرویندے نیں، داخل کرویندے نیں نا، اوہناں دا انجام وی فیر ایہی ہوندا ہے۔ ایہہ میرا میسج آ کہ اپنے ماں باپ دے نال بہت سارا محبت کرو، کل نوں تہاڈی اولاد تہاڈے نال جناب اوہ وفاواں کرے گی۔ بے حد شکریہ پریتم کمبوج، واہ جی واہ، اپنے والدین کی خدمت کرنی چاہیے۔ بالکل جی، والدین دی خدمت اگر نہیں کرو گے، کل نوں تہاڈے جیہڑے نیں بال بچے نیں، اوہ تہاڈی وی خدمت نہیں کرن گے۔ اس واسطے ماں باپ دی خدمت کرنا، ایہنوں تسی اپنا۔ بھائی صاحب، میرے والا دروازہ 1 فٹ 4 انچ بڑا ہے۔ حافظ ناصر صاحب، ہن تسی بہتر جاندے ہو، تسی مستری ہو جناب، تساں ہن دسو کی کرنا ہے۔ باقی اپنے جیہڑے معاملات نیں، اوہ آپاں ان شاء اللہ تعالیٰ دوویں بھائی کر لاں گے۔ تے جیہڑا ایہنوں پورا کرنا، ایہہ تاں ہن تہاڈی فیر ذمہ داری ہے۔ ایہہ جناب محمد ثقلین صاحب ساڈے نال، ساڈی یوٹیوب فیملی دا اک نواں حصہ بنے نیں۔ ایہناں دا تعلق سیالکوٹ دی سرزمین دے نال ہے۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے، خوش آمدید اک واری فیر آکھنے آں۔ سیالکوٹ اک بڑا سوہنا تے سنکھا شہر ہے، اور سیالکوٹ جیہڑا ہے جی، سیالکوٹ دے گبھرو جوان نیں جناب، بڑے دلیر تے بڑے غیرت مند لوک نیں اوتھے۔ اللہ پاک بھائی ساڈے بھائی ثقلین نوں ہمیشہ سلامت رکھے۔ بھائی صاحب، میرے والا دروازہ 1 فٹ 4 انچ بڑا ہے۔ حافظ صاحب، ایہنوں پورا کرنا تاں ہن تہاڈی فیر ذمہ داری ہے۔ اور میری جناب عینک، ایہدا عنوان ہے، ایہہ ہوندیاں نیں، آپ کی طرف میسج شو نہیں ہو رہے ہمارے۔ جی فیاض عطاری صاحب، تہاڈے مینوں میسج شو ہو رہے نیں، کیوں نہیں ہوگے؟ واہ جی واہ، تسی ایہہ داد دتی ہے مینوں، تہاڈے میسج مینوں شو ہو رہے نیں۔ بھائی محمد فیاض عطاری صاحب نیں اور بڑے نیک آدمی نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے اور تہاڈے بچیاں نوں تہاڈا فرمانبردار بناوے۔ ککا ڈیمو بکھا تسا، ایہہ جناب نظم دا عنوان ہے۔ اس تے ضرور دسنا کہ ککا، ایہنوں ضرور سننا تے ایہدے تے داد وی ضرور دینا۔ ککا ڈیمو بکھا تسا، کھاون نوں کوئی شے نہ لبھی۔ اڈدا اڈدا اک ماکھی دے کول گیا تے ترلا کر کے آکھن لگا، مائیو بھینو، جدی پشتی سخی مکھیو، میں بھکھا واں۔ جی بھائی، آپ نے چینل کا نوٹیفکیشن مجھے بھیجیں۔ جناب بھائی محمد ثقلین صاحب، تسی اس چینل نوں سبسکرائب کر لوو۔ جیہڑا دوسرا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں خیال ٹی وی لکھو گے نا، تے فوری طور تے اوہ جناب تسی اس تے آ جاؤ گے۔ خیال T V YouTube channel search وچ ہے۔ اس چینل نوں تسی سبسکرائب کر کے تے آل نوٹیفکیشن تے نوں پریس کر لوو، تاکہ جیہڑی براڈ وی آوے سب توں پہلے تہاڈے تک پہنچ سکے۔ میں تہاڈا بڑا شکر گزار ہاں اور مینوں سیالکوٹ دے وچ غالباً تن توں چار چکر میرے لگے نیں سیالکوٹ وچ، اور میرے اوتھے کافی لوکاں دے نال ملاقاتاں ہوئیاں نیں۔ سیالکوٹ توں اگے وی اسی گئے سی، پر اگے اوہدا کچھ تے نام سی، دریا دے بالکل جی کنارے دے اتے اسی پہنچے سی اوتھے، اور اوتھوں دے لوک جیہڑے ہن، انہاں نے وی بڑا پیار فرمایا۔ اللہ پاک سلامت رکھے۔ ککا ڈیمو بکھا تسا، کھاون نوں کوئی شے نہ لبھی۔ اڈدا اڈدا اک ماکھی دے کول گیا تے ترلا کر کے آکھن لگا، مائیو بھینو، جدی پشتی سخی مکھیو، میں بھکھا واں، تھوڑا جیہا ماکھی دے دیو۔ مکھیاں اپنی رانی مکھی نوں جا کے دسیا، اک وچارا بھکھا ڈیمو کھاون نوں کجھ ماکھی منگدا اے۔ رانی آکھیا، اوہنوں میرے کول بلاؤ۔ ڈیمو جے آیا تے رانی آکھن لگی، ڈیمو جے آیا تے رانی آکھن لگی، نواں نرویا ہٹا کٹا گبھرو ہو کے منگدا پندا پھرنا ایں، شرم حیا نہیں آؤندی تینوں؟ ڈیمو آکھیا، مائی مکھی، ڈیمو آکھیا، میں ماکھی ایویں نہیں منگیا۔ ایہدے بدلے ون سونے گیت سنگیت تے گانے گاؤن دا ول سکھاواں گا تہاڈے بچیاں نوں۔ رانی بولی، ساڈے بچے ایہو جیہے گیت سنگیت کدے نہیں سکھدے، جیہدے سکھیاں بھکھ دے ویلے منگنا پننا پے جاوے، جیہدے سکھیاں بھکھ دے ویلے منگنا پننا پے جاوے۔ اور ایہہ جیہڑیاں نظماں ہوندیاں نیں، انہاں دا ردیف نہیں ملدا ہوندا، تے تسی انج نہ سمجھ لینا کہ اک چھوٹے جیہی جناب بغیر ردیف دی ہے، اور تہانوں سمجھ یقیناً آ گئی ہونی۔ بھائی محمد فیض عطاری صاحب، میں تہاڈا بڑا شکر گزار ہاں، تسی ساڈی براڈ تے ہو، بڑا چنگا لگا۔ اور جھاتی عنوان ہے اس تے، تسی ضرور غور کرنا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اچن چیتی بیٹھے بیٹھے اک دن، کتنے تصور علی پیسے لینے؟ لے لا، کتنے لینے نیں، لے۔ رہن دے۔ جی، بھوپال والا گاؤں میرے قریب، میں بھی گاؤں انجوتر سیالکوٹ سے تعلق ہے، انجوتر۔ اچھا یار، اودوں دے جیہڑے سیالکوٹ دے، مطلب، اسی جس ٹائم نکلے آں نا گوجرانوالے توں اگے، گوجرانوالے توں اگے اسی نکلے آں نا جدوں، ادوں رستے دے عجیب نام آنے، مطلب نا، جس طریقے کہ اگلے قدیم نام، سکھاں دے نام تے نام، ہن جس طریقے بھوپال ہے، اسے طریقے دے نام اس پاسے سیالکوٹ دے جناب نام نیں۔ بھوپال والا گاؤں میرے قریب ہے۔ جناب ثقلین صاحب آکھدے پئے نیں، بھائی محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اور کدی وی چکر لگا تے انشاءاللہ تعالیٰ تہاڈے نال ملاقات یقینی ہے۔ تسی ساڈے خیال ٹی وی یوٹیوب چینل دا وی تسی ضرور حصہ بن جانا، اور پنجابی وسیب تے تسی ضرور تشریف لیایا کرو۔ ایہہ براڈ اسی رات پاکستانی ٹائم دے مطابق رات 8 وجے اور جناب دن نوں 8 وجے لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہونا واں۔ رات دی جیہڑی براڈ ہوندی، اوہ جناب ہوندی جے پنجابی وسیب دے نام، پنجابی ٹائم دے نام توں، اور جیہڑی دن دی براڈ ہوندی، ایہہ ہوندی صبح بخیر پروگرام دے نام توں۔ ایہدے وچ ساڈیاں شاعری وی ہوندی، کوئی چج دیاں گلاں ہوندیاں نیں جیہڑی سانوں آؤندیاں نیں، اور پنجابی نوں اسی پروموٹ کر رہے ہاں۔ پنجابی دے کچھ مردے ہوئے الفاظ نوں اسی جناب تہاڈے سامنے رکھ رہے ہاں، تاکہ ساڈی جیہڑی پنجابی زبان ہے، ایہنوں ایہہ تھوڑی جیہی پروموٹ، کیونکہ بلی نوں تسی امریکہ چوں لے آؤ نا، اوہنوں جدوں گھر لے آؤ گے نا، ایتھے پاکستان لے آؤ گے، تے اوہ انگلش نہیں بولے گی، اوہ میاؤں ہی کرے گی، کیونکہ اوہدی ماں دی بولی میاؤں ہے۔ سیالکوٹ ایک صنعتی شہر ہے۔ بالکل جناب، سیالکوٹ اک صنعتی شہر ہے، اور سیالکوٹ دے جیہڑے لوک نیں، اوہ مینوں بڑے اچھے لگدے نیں۔ سیالکوٹ دے لوک بڑے باوفا لوک نیں۔ سارا قرض اتارن چلیا، اتھری مینوں مارن چلیا۔ آپ سہیڑے روگاں دا میں اج ہرجانہ تارن چلیا۔ اور جیہڑا اج لکا دینا اے، جھوٹ تے سچ نتارن چلیا۔ چھڈ کے سارے کوجھے روجھے، نازک وقت گزارن چلیا۔ صدق یقین وظیفہ کر کے اپنا آپ سنوارن چلیا۔ صدق یقین وظیفہ کر کے اپنا آپ سنوارن چلیا۔ اور وہم گمان دے لاہ کے جالے اپنی سوچ نکھارن چلیا۔ وہم گمان دے لاہ کے جالے اپنی سوچ نکھارن چلیا۔ جان کے اوہدے بوہے اگے اپنا آپ وسارن چلیا۔ اور جیٹھ ہاڑ دا موسم پی کے اندروں پالا مارن چلیا۔ طالب ستلج راوی اتے اپنے ہنجوں وارن چلیا۔ جناب، بے حد شکریہ، اللہ کریم تہانوں سلامت رکھے۔ صبح بخیر جناب، صبح دا تہاڈی دا آغاز خوبصورت انداز نال ہو چکا ہونا ہے۔ ساڈی وی الحمدللہ صبح دا آغاز بڑا خوبصورت انداز نال ہو چکا ہے۔ جیہڑے میرے پنجابی وسیب دے جناب یوٹیوب فیملی دے حصہ نیں، ایہہ میرے تسی یوٹیوب فیملی ہو اور تہاڈے نال ساریاں گلاں باتاں ہوندیاں نیں۔ جناب، خیال ٹی وی تے وی اک واری ضرور وزٹ کر لینا۔ سب دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہوئیاں نیں عرب دی سرزمین توں۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں، ویلکم آکھنے آں۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، میری شہزادی بہن، اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ ایہہ جناب محترمہ صغریٰ بتول صاحبہ دا تعلق پاکستان دے نال ہے، لیکن ایہہ چند سالاں توں، 18 سالاں توں، چند نہیں کہہ سکدے، 18 سالاں توں ایہہ جناب عرب دی سرزمین تے رہائش پذیر نیں۔ تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ دا حصہ بنے اور میرے کول تہاڈے واسطے نیک تمنا، نیک دعاواں نیں۔ جناب محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، جی بھائی جان، اللہ آپ کو سلامت رکھے، رات کو مجھے کلام میاں محمد بخش کا سنانا۔ بالکل جی، میاں محمد بخش دا کلام رات نوں جیہڑی براڈ ہوئے گی، اوہ میاں محمد بخش رحمت اللہ علیہ اور انہاں دی جناب اسی انہاں دا کلام پیش کراں گے رات دی براڈ وچ۔ تسی ضرور تشریف لے کے آ جانا اور رات 8 وجے انشاءاللہ تعالیٰ گلاں باتاں فیر رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گلاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل کوئی وی نہیں ہونی، کیونکہ فیملی براڈ ہے۔ ایہہ گھر وچ بیٹھ کے فیملیاں ویکھدیاں نیں اور اسی چاہنے ہاں کہ ساڈی جیہڑی براڈ ہے، اگر کوئی ویکھ رہیا ہووے تاں اوہنوں آواز اچی کرنی پوے، آواز اوہنوں گھٹ نہ کرنی پوے ساڈی کوئی گل سن کے، اور کوئی سانوں شرمندگی دا سامنا وی نہ ہووے۔ میں چاہنا کہ جتنے کہ لوگ میری براڈ تے آون، مخلص ہوون، نیک ہوون، اچھے لوگ ہوون۔ جیہڑے لنڈے بچے نیں جناب، ساڈی براڈ توں دور ہی رہون۔ مینوں ایہو جیہے لوگاں دی کوئی ضرورت نہیں۔ اوہ میرے چینل نوں بے شک سبسکرائب نہ کرن۔ اور عقل مند لوگاں دی ایہہ براڈ ہے جناب۔ تسی سارے، ہر بندہ اک انجمن دی حیثیت رکھدا ہے۔ میں تہاڈے وچ ساریاں چ تھوڑا پڑھیا ہویا۔ اگر میرے کول کوئی مسٹیک ہو جاندی، کوئی لرزش ہو جاندی، تاں اوہدے واسطے میں تہاڈے کولوں ابتدا چ معافی۔ صبح صبح دا وقت ہے جناب۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان ہے کہ اپنے مسلمان بھائی دے نال 3 دن توں زیادہ لڑنا وی نہیں چاہیدا۔ 3 دن توں زیادہ نہیں لڑنا چاہیدا، اس واسطے کہ جناب اوہدے نال قفل لگ جاندے نیں دل اتے۔ میں آپ کی باتوں کو سلام پیش کرتا ہوں کہ آپ اچھی باتیں کرتے ہیں۔ بھائی محمد ثقلین صاحب، تہاڈیاں سماعتاں خوبصورت نیں، جیہدی وجہ نال ایہہ گلاں اچھیاں لگ جاندیاں نیں۔ تسی سمندر دے کنارے کدی گئے ہو؟ سمندر جدوں چھل ماردا ہے نا، اوہ جناب اپنے کنارے اتے ریت سٹدا وے، لیکن کچھ ہنس پکھیرو نیں جنہاں دی خوراک ہی موتی ہے، اور اوہ موتی موتی چگ لیندے نیں تے باقی ریت اوتھے پئی رہن دیندے نیں۔ اس واسطے جیہڑیاں گلاں نیں، ایہہ تاں گلاں ہی نیں، اور ایہناں نوں تہانوں گلاں اچھیاں لگ گئیاں، اور تسی اپنے جیہڑیاں اچھیاں گلاں، سماعتاں جیہڑیاں اچھیاں گلاں نوں اوہ پک کردیاں نیں۔ تے جناب باقی تسی ویکھ رہے ہو، مثبت لوگ جیہڑے نیں اوہ تھوڑے نیں، منفی لوگ زیادہ نیں۔ ٹک ٹاک تے ناچ گانا، اس طریقے دے معاملات چل رہے نیں اور لوگاں، انہاں دے کروڑاں دی تعداد وچ انہاں دے ویوز نیں۔ اور اسی 8 سال توں محنت کر رہے ہاں تے اچھیاں گلاں کرن دی وجہ توں ہی شاید پچھے ہاں۔ لیکن میرے کول ایہہ نہیں ہو سکنا کہ میں کوئی ڈانس گانا کراں یا ایتھے کوئی آ کے فحاشی پھیلاواں یا اس طریقے دا کوئی ہتھکنڈا کراں، ایہہ میرے کول ہو نہیں سکنا۔ ایہہ میں نہیں کر، ایہہ انہاں the talent ہے جیہڑے کر رہے نیں، ایہہ انہاں the talent, اللہ انہاں نوں نصیب کرے، کیونکہ اس دنیا فانی توں چلا جانا، ایتھے بیٹھا کوئی وی نہیں رہیا۔ ہن تے کراماً کاتبین وی ویہلے بیٹھے نیں۔ اوہ آکھدے نیں، ہن سانوں لکھن دی کیہڑی ضرورت ہے؟ انسان اپنا نامہ اعمال خود ہی جناب ریکارڈ کر کے نیٹ تے رکھ رہیا ہے۔ اسے طریقے نا جی، ہن جناب کراماً کاتبین بالکل اپنی قلماں رکھ کے اوہ فری نیں جناب، ہن چھٹیاں تے نیں، کیونکہ انسان اپنے جیہڑے روزمرہ دے معاملات نیں، اوہنوں ڈسکس کر رہیا چینل اتے۔ اگر ایہو مواد اللہ دی بارگاہ چ وکھا دتا گیا کہ اسی دنیا تے رہ کے ایہہ کچھ کردے رہے ہاں، تے ساڈے واسطے تے بھائی ایہہ کافی ہے۔ اس واسطے جناب، جی ہاں، میرا بھی یوٹیوب چینل ہے، لیکن یہ چینل چل نہیں سکا، پتہ نہیں کیا وجہ ہے۔ بالکل جناب ثقلین صاحب، تہاڈا چینل کس تے ہے، وی لاگ تے ہے یا کس چینل تے ہے؟ چل کیوں نہیں سکیا؟ ایہدی وجہ اکو ہی ہو سکدی کہ تسی اگر ناچ گانا، تسی اک شریف گھر دے نال بلانگ کردے ہو تے فیر چینل چلانا بہت اوکھا کم ہے، کیونکہ ایہدے فحاش لوگ جتنے کو وی نیں، تسی جا کے ویکھو ٹک ٹاک تے ملین دے حساب نال انہاں دے ویوز نیں۔ اور اسی 6 سال، 8 سال توں، مینوں اس گل دا کوئی دکھ نہیں ہے کہ اسی محنت کیتی۔ مینوں ایہہ پتہ چل گیا کہ نیٹ دی دنیا دے اتے فحاش لوگ زیادہ نیں۔ میں ایہہ صرف میں ایہہ کر لیا، اک نا لوکاں نوں ٹیلی کر لیا وے کہ فحاشی ویکھن والے زیادہ لوگ نیں اور اس توں علاوہ خوبصورت گلاں تے خوبصورت چہرے نیں، اوہ گھٹ نیں جیہڑے تسی میرے نال آ چکے ہو۔ جن میرا بہن بھائیوں نے چائے پینی ہو تو آ جائیں صبح صبح۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی ساڈے واسطے خصوصی دعا کرنا اللہ دے گھر وچ جا کے کہ یا رب العزت، ساڈے جیہڑے یوٹیوب فیملی نیں، اوہنوں سانوں مدینہ رسول دی، روضہ رسول دی زیارت نصیب فرما۔ سلیمان چوہدری، آ جاؤ پلیز، پلیز۔ حافظ ناصر صاحب، سلیمان نہ آیا تہاڈے ہتھیں۔ جناب حافظ صاحب، سلیمان نہ آیا تہاڈے ہتھیں۔ جیہڑی تساں سلیمان نال کار کیتی، ہن سلیمان نہیں ایتھے وسدا۔ بے حد شکریہ تہاڈا جناب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ حافظ صاحب، بے حد شکریہ۔ جیندے وچ ڈبے فرعون زمانے دے، اوسے پانی دتے راہ فقیراں نوں۔ اچھا، گل بات کردے پئے سے کہ سانوں ساریاں نوں اللہ پاک روضہ رسول دی، گناہگار ہر بندہ ہے، جنہیں گناہ کر کے اس تے ڈٹ جانا، ایہہ شیطان دا کم ہے۔ گناہ کر کے توبہ کر لینا، ایہہ جناب انسان دا کم۔ پلیز، پلیز سلیمان چوہدری۔ حافظ صاحب، حافظ صاحب، تہاڈے دل نوں سارے، اوہ کتی آہی نا جی، اوہدے مگر اک بندہ سوٹا لے کے بھجا پھردا۔ اوہ بندیاں پچھیا، کیوں ایہدے مگر سوٹا لے کے بھجا پھرنا ایں؟ اس آکھیا، کتی دے ڈیڈھ نوں پتہ اے۔ جی ہاں، ایسے ہی ہے کچھ کہ موبائل کھولو اور اس کی فحاشی زیادہ ہے۔ سلیمان بھائی سلمان خان ہی بن گئے ہیں۔ جی محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی بخوبی واقف ہو۔ اللہ تعالیٰ ہم سب کو مکہ مکرمہ اور مدینہ منورہ کی باادب حاضری نصیب فرمائے۔ ایہہ میرے تہاڈے نال، میری محترمہ بہن، محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈے واسطے خصوصی میں درخواست پیش کر رہیا تہاڈی خدمت وچ کہ تسی جدوں وی روضہ رسول دا تہاڈا چکر لگے یا مدینہ یا مکہ پاک دا چکر لگے تے ساڈے واسطے خصوصی دعا کرنی کہ اللہ پاک سانوں اسے سال، الٰہی نبی دے سفینے چ ہوواں، پروہنا میں اسے مہینے چ ہوواں، میٹاں میں اکھاں تے گھر ہووے اپنا، جے کھولاں تے بیٹھا مدینے چ ہوواں۔ میٹاں میں اکھاں تے گھر ہووے اپنا، کھولاں تے بیٹھا مدینے چ ہوواں۔ اس طریقے دا کوئی نظام بن جاوے۔ اور اک دن میرے خیال نے وچ طیبہ، گنبد پاک دا جا طواف کیتا، نالے عرض کیتی عیباں بھریا ہاں، اپنیاں غلطیاں دا میں اعتراف کیتا۔ آئی مینوں آواز مزار وچوں، تیرا حشر تکر پنڈا صاف کیتا۔ لے ہن تینوں گھبران دی لوڑ کوئی نہیں، تینوں معاف کیتا، جا معاف کیتا۔ اللہ پاک ہم سب کو، سب بہن بھائیوں کو عمرہ کی سعادت نصیب فرمائے رمضان المبارک میں۔ حافظ ناصر صاحب، بڑی یار دل دی گل کیتی، اللہ پاک تیری اس دعا نوں قبول کرے۔ اور جناب اللہ کرے تے کل پرسوں دی براڈ وچ تسی وی نہ ہووو، میں وی نہ ہوواں۔ بندے پچھن کدھر چلے گئے براڈ والے، پتہ لگے کہ مدینے گئے ہوئے نیں۔ جناب، اس طریقے دا کوئی اللہ پاک ماحول بنا دیوے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جیندے وچ ڈبے فرعون زمانے دے، اوسے پانی دتے راہ فقیراں نوں۔ بے حد شکریہ جناب۔ ساڈے نال نویں یوٹیوب فیملی دا نواں حصہ بنے نیں جناب ساڈے نال ثقلین بھائی، ایہناں دا تعلق سیالکوٹ دی سرزمین دے نال ہے۔ سارا قرض اتارن چلیا، اتھری مینوں مارن چلیا، آپ سہیڑے روگاں دا میں اج ہرجانہ تارن چلیا۔ اور جیہڑا اج لکا دینا اے، جھوٹ تے سچ نتارن چلیا۔ چھڈ کے سارے کوجھے روجھے نازک وقت گزارن چلیا۔ عطاری بھائی، حافظ ناصر صاحب جناب عطاری بھائی نوں مخاطب کر رہے نیں جی۔ عطاری بھائی تہانوں سن رہے نیں۔ عطاری بھائی تے جناب اک نیک انسان نیں، اچھے انسان نیں، اور اللہ کرے تے عطاری بھائی دے نال ہی اسی مدینہ پاک دی زیارت واسطے چلے جائیے، بڑی دعا ہے۔ ثقلین مشتاق سیالکوٹ، بالکل جناب، ثقلین مشتاق نہیں جی، محمد ثقلین ہے جی۔ تسی ثقلین مشتاق نال رلا لیا۔ ایہہ محمد ثقلین ہے، ثقلین مشتاق نہیں، ایہہ محمد ثقلین ہے۔ جی، جی، جی۔ عطاری صاحب جناب تہانوں جی جی کر رہے نیں جناب، بسم اللہ کراں۔ تسی ساڈی براڈ تے آ کے سلمان چوہدری دے نوں تسی ڈسکس نہ کرو، سلمان نہیں آوندا ہٹ کے۔ سلمان نہ آیا تہاڈے ہتھیں چ دوبارہ ایتھے جناب نہ آیا سلمان۔ اور اللہ کرے کہ نہ ہی آوے۔ ایہو جیہے بندیاں دی سانوں لوڑ گھٹ ہی ہے۔ سانوں تاں جناب لوڑ اوہناں بندیاں دی ہے جیہڑے مخلص تے بہترین لوگ نیں۔ اچھا جناب، جی نہیں، میں محمد ثقلین ہوں، سیالکوٹ سے ہوں۔ اللہ آپ کو خوش رکھے باجی۔ کرکٹر ثقلین مشتاق دی تسی گل، اچھا، اچھا، کرکٹر جناب اپنی براڈ تے کتھے کوئی آندے نیں؟ ایہہ جناب اپنے رنگے بھائی آ گئے نیں ثقلین مشتاق صاحب۔ ایہہ کرکٹر نیں اور محمد ثقلین، ایہہ سیالکوٹ دے نال ایہناں دا تعلق ہے۔ تے محترمہ صغریٰ بتول صاحبہ نے کی فرمایا جی؟ آمین ثم آمین۔ میرے سب بہن بھائیوں کو میری طرف، اللہ پاک تہانوں بھائی تہاڈی دعا نوں قبول کرے۔ بے حد شکریہ، شکریہ۔ محمد ثقلین صاحب، تسی ساڈی براڈ دا حصہ بنے، ساڈی یوٹیوب فیملی دا تسی حصہ بنے، اسی تہاڈے دل توں تہاڈا شکر گزار ہاں۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں ضرور تسی یاد رکھنا، اوہ اردو لینگویج ہے، ایہہ پنجابی ہے۔ ضرور تسی اوہنوں اک واری نظر مارنا۔ اگر تہانوں لگے کہ تہاڈا اوہ چینل کسے کم دا نہیں، تے بے شک دوسری دفعہ تسی اوہنوں بالکل نہ وزٹ کرنا۔ علاؤالدین خلجی کو انکل آواز مار۔ انکل دے واسطے روگ ہی نہیں رہ گیا حافظ صاحب۔ جناب، اوہ انکل کول توں ایں گیا جیویں کاں غلیل توں گیا، انہاں گلاں دی پر توں گیا کہ آخر اوہ کر کی بیٹھا ہے۔ تے ہن دوبارہ میرے آکھے پئے اوہنے نہیں آنا۔ تہانوں نمبر دے دینا، تسی آواز مارنی تے تسی نمبر لے لوو تے خود ہی پچھ لینا۔ اور سبھے جاندے نیں، میں جناب اک کلام وی پیش کرنا چاہ رہا۔ جی وہ کرکٹر کے کھلاڑی ہیں، لیکن میرا نام محمد ثقلین ہے۔ بھائی محمد ثقلین صاحب، تہاڈا نام بھائی محمد ثقلین ہی ہے۔ اور جیہڑے ساڈے حافظ ناصر صاحب نیں، چوہدری سلمان، اوئے، I love you. اچھا، آئی لو you جناب، بالکل جی، اس تہانوں لو you to اگوں کہہ دتا نا، تے ہو سکدا ہے تسی دوبارہ براڈ تے نہ آؤ۔ اچھا جناب، ثقلین صاحب آکھدے پئے نیں، بالکل جناب، بالکل اسے طریقے ہی ہے۔ اور اوہ کھلاڑی نیں تے تسی بھائی محمد ثقلین ہی ہو، ساڈے پیارے ویر ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ کہ کی وچارہ کرے غریبی وچ، جی لوے یا مرے غریبی وچ، اوہنوں تے یاد وی نہیں ہونے درد جنے جرے غریبی وچ۔ میں جناب شعر دو چار نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان وچ پیش کرنا چاہ رہا۔ صبح صبح جدوں وی ساڈی براڈ تے باجی صغریٰ بتول صاحبہ تشریف لے کے آؤندیاں نیں، تے یقین جانو مینوں خاص کر شدت نال روضہ رسول دی یاد آنی شروع ہو جاندی۔ اور میں باجی صغریٰ بتول دے بختاں دے اُتے میں ناز کردا، فخر کردا کہ یا اللہ، توں باجی صغریٰ بتول صاحبہ نوں بڑے اچھے بخت دتے نیں کہ پاکستانی خاتون ہے، روضہ رسول دی اور اللہ دے گھر دی انہاں نوں زیارت روزانہ ہو جاندی۔ ایہہ چاہون تاں روزانہ اوتھے ہو جان۔ کیسا اوہ سماں ہوسی جناب، جدوں بندہ باہر سیر کرن واسطے نکلے تے روضہ رسول دی زیارت کر کے گھر آ جائے۔ محمد ثقلین کیسے ہو؟ حافظ ناصر صاحب، جناب بھائی محمد ثقلین صاحب تہاڈے کول تہاڈا حال حوال پچھ رہے نیں۔ بے حد شکریہ تہاڈا۔ ایتھے لیا کے رکھو۔ ویلا میرے کول جناب کھانے دا وی ویلا ہے، روٹی دے مطلب ناشتے دا وی ٹائم ہو رہیا، کیونکہ حافظ صاحب نے تاں ناشتہ میرا خیال ہے کر لیا۔ اور ایہہ براڈ جیہڑی پاکستانی ٹائم دے مطابق صبح 8 وجے اور رات نوں 8 وجے اسی لے کے تہاڈی خدمت وچ حاضر ہونے، اس تے ولاگ وی اپلوڈ ہوندے نیں۔ جی ناصر صاحب، اللہ پاک کا شکر ہے، آپ سنائیں، آپ کا کیا حال ہے، آپ کہاں سے ہیں؟ جناب حافظ ناصر صاحب وی ہن لاہور، تھوڑی دیر بعد لاہور پہنچ جان گے۔ ایہہ تاں جناب اک اگے دے دو بیٹے کی آئے نیں تہاڈے کول، جناب ساڈی براڈ تے آن، اک دا ناں سلمان عرف سلو اور دوسرا جناب فیضان۔ ایہہ دو بیٹے آن جناب لاہور۔ ایہہ لاہور ہی اپنا انہاں the set up ہے اور لاہور ہی کم کردے نیں جناب۔ تسی اگر لاہور انہاں نوں ملنا چاہو، سلمان، مل سکدے ہو۔ اور جیندے آں نہ مردے پئے آں، یارو ایہہ کی کردے پئے آں، گوڈے گوڈے پانی دے وچ اکھاں میچ کے تردے پئے آں۔ اور مہنے طعنے بے بنیادے چپ چپیتے جردے پئے آں، وڈیاں دی ایہہ جتی بازی گلیں باتے ہردے پئے آں۔ چاہیں چاہیں کھیر پکا کے کتیاں اگے دھردے پئے آں۔ چاہیں چاہیں کھیر پکا کے کتیاں اگے دھردے پئے آں۔ اور چھڈ کے اوپر دے منصوبے تھلے ہور اتردے پئے آں۔ اپنی کمزوری دے مارے بے تفصیرے مردے پئے آں۔ اور ہاڑ مہینے دنے دہاڑے انج لگدا ہے ٹھردے پئے آں۔ ہینے ہو کے ہمت ہار کے بیٹھے ہوکے بھردے پئے آں۔ سوچ کے نواں تجربہ طالب چانن کالا کردے پئے آں۔ سلیمان چوہدری ملے گا انشاءاللہ۔ ہن نہ تہانوں سلمان چوہدری ملیا جناب، ایہہ پکی ٹھکی بات ہے، نہ ملیا۔ اور دعا کرو تہانوں نہ ہی ملے۔ جی ہاں، میں بھی ناشتہ کر رہا ہوں، آپ کو دیکھ رہا ہوں، آپ کو سن رہا ہوں، آپ کا بے حد مشکور ہوں۔ ثقلین صاحب، تہاڈا بے حد شکریہ۔ بھائی محمد ثقلین صاحب، اسی تہاڈے مشکور ہاں کہ تسی جناب ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھیندے ہو۔ ثقلین صاحب، تسی ضرور دسنا کہ تسی کم کی کردے ہو اور تہاڈی مطلب مصروفیات کی ہوندی ہے تہاڈی سارا دن دی، ایہہ ضرور تسی دس دینا سانوں۔ پریتم کمبوج کہاں ہے؟ پریتم کمبوج ایتھے ہی نیں جناب۔ پریتم بھائی صاحب، میری چاہ، چاہ تہاڈی جناب حاضر۔ چاہ پینی؟ حافظ آ رہے ہیں کہ نہیں آ رہے؟ چاہ تے میرے کول، میں تے چاہ بنوا کے رکھ دتی سی، تسی فیر آئے ہی نہیں۔ اور سلو نوں وی آکھیا، سلمان نوں وی آکھیا، تہاڈے بیٹے نوں، فیضان نوں وی آکھیا، اوہناں نے آکھیا سی جی ناشتہ کرنا، اس توں بعد چائے پیواں گے۔ اور میرا ناشتہ آ چکا وے۔ 1 گھنٹے دی اپنی براڈ اے، اس توں بعد میں ناشتے دی طرف چلے جانا۔ ہو سکدا اے میں دوبارہ براڈ تے آواں لوٹ کے۔ ہن کرنا۔ اچھا، 100 روپیہ۔ ایہہ لے۔ چلو۔ اچھا جناب، شوکت بھٹی تے عباس بھٹی صاحب، اج اوہ وی تشریف لے کے نہیں آئے۔ اوہ عمان توں ساڈے نال آؤندے ہوندے نیں، عمان دی سرزمین توں۔ اج اوہ وی تشریف لے کے نہیں آئے۔ ان شاء اللہ تعالیٰ رات the broad تے ضرور آن گے۔ رات دی جیہڑی براڈ ہوئے گی، ایہہ جناب میاں محمد بخش رحمۃ اللہ علیہ، اوہناں دی شاعری دے نال اسی لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گے اور اوہناں دی سوانح عمری اور اوہناں دی اسی گل بات کراں گے زندگی تے۔ اجے ہوسن تماشے ہور ایتھے، رہیا جے اس طرح شور ایتھے۔ بے حد شکریہ فیض عطاری صاحب۔ اجے ہوسن تماشے ہور ایتھے، رہیا جے اس طرح شور ایتھے، کسے الو دا بنگلہ بن رہیا اے، دیہاڑی کردے پئے نیں مور ایتھے۔ کسے الو دا بنگلہ بن رہیا اے۔ صبح صبح حکومت تے خرچے، ہائے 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 ہائے۔ حافظ صاحب، ایہہ بندے نیں جی، خرچے نہ کریے تے فیر خرچے توں بغیر تے مڑ چرچے وی تے نہیں نا ہوندے۔ ایہہ جناب، اک تہانوں دساں، بہترین خیرات اور بہترین صدقہ اور بہترین تہاڈے پیسیاں دی کوئی لاون دی جگہ اے نا، تاں تہاڈے بچے نیں، اوہ تہاڈی بیوی اے۔ جی ہاں، آپ کی دعاؤں کے ساتھ ہوں میں، محنت مزدوری کرتا ہوں۔ جناب، اللہ پاک روزی دے دیندا جی، محنت مزدوری کوئی برا کم نہیں اے۔ اللہ دا شکر ادا کرو کہ اللہ نے سانوں محنت مزدوری کرن جوگا بنایا وے۔ اور لوگ میں ایتھے ویکھے نیں جناب، بڑے برے حال نیں پاکستان دے اندر چھڈ کے پوری دنیا تے۔ اور اگر تہانوں دو ٹائم دی روٹی نصیب اے، رات نوں سوں کے صبح تندرست اٹھدے ہو نا، تے روٹی کھاون نوں مل جاندی، تے فیر اللہ دا شکر ادا کیتا کرو۔ تہانوں مبارک ہووے، تسی 17ویں نمبر تے دنیا دے امیر، پاکستان دے امیر ترین بندے ہو جناب۔ تہانوں ایہہ مبارک ہووے جی، اگر تہاڈے کول اپنی چھت وی ہے اور رات نوں سوں کے جی، اوہ لے کے چلے گئے نیں۔ امی واسطے گولیاں لینیاں نیں۔ اوہنوں کی ہویا؟ بخار۔ جی ہاں بھائی جان، میرا بیٹا تصور تو اسکول چلا گیا ہے۔ آپ کا تصور کہاں چلا؟ میرا تصور علی وی سکول چلا گیا۔ تصور دے ولاگ وی پئے نیں جناب، اس چینل تے تصور دے ولاگ وی نیں۔ ایہہ لو، ایہدے نال ویکھ، چل جا توں۔ تصور دے ولاگ وی نیں، تسی اوہ وی ویکھ سکدے ہو۔ اللہ پاک تہاڈے تصور نوں وی وڈا بندہ بناوے، عمر دراز کرے اور اپنی چھت تے اپنی حکومت۔ ہائے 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 ہائے۔ بالکل جناب، اپنی چھت تے اپنی حکومت، اپنی حکومت اتے اپنے بچیاں اتے حکومت تے جناب، اوہ حکومت دے جیہڑی رعایا اے، اسی تے رعایا ہاں نا، تسی اپنی حکومت دے رعایا ہو، میں اپنی حکومت دے رعایا ہاں۔ اوہناں کول کیونکہ حکومت دے نال فوج بہت اے، اسی اگر بغاوت کراں گے تے فوج دے ہتھوں اسی ذلیل ہو جاواں گے۔ اس واسطے جناب بالکل نہیں کرنی۔ اور آخری میں اک دو شعر پیش کر کے تہاڈے کول اجازت لینا چاہ رہیا ہاں، کیونکہ میرا ناشتہ آ چکا اے۔ میں اگر اسے طریقے نال نال ناشتہ کراں تے عجیب نہیں لگے گا؟ اور جے اگر اس طریقے جاری رکھنی تے فیر میں بیک کیمرہ چلا کے ناشتہ کراں گا۔ ناشتہ میرا آ چکا اے۔ جی ہاں، تصور جناب، میرا تصور وی سکول چلا گیا، ہم ملازم ہیں۔ بالکل جی، اسے طریقے۔ حافظ صاحب، بڑے ڈھلے منہ نال تسی آکھ رہے ہو، مینوں پتہ اے یار، تہاڈے دکھ میں سمجھ سکنا حافظ صاحب۔ جی ہاں بھائی جان، میرا بیٹا تصور تو اسکول چلا گیا، آپ کا تصور کہاں گیا؟ میرا بیٹا بھی تصور اسکول چلا گیا۔ بھائی صاحب، ناشتہ ساگ ہے۔ نہیں جی، ناشتے لئی ساگ میرے کول کوئی وی نہیں ہے، ساگ والا ویلا ختم ہو گیا میرا خیال ہے۔ ہن تے بس ناشتہ ہے۔ الحمدللہ، حق حلال دا آپدے گھروں کھا رہے ہاں۔ محنت مزدوری کر کے کھانا کھا کر سو جاتا ہوں۔ محمد ثقلین صاحب، اس توں وڈی کوئی سعادت حاصل نہیں۔ تسی اللہ دا شکر ادا کرو کہ اللہ پاک سانوں اپنے خزانیاں چوں دے رہیا۔ محنت مزدوری سارے ہی کردے نیں۔ ہر بندہ اپنے پیٹ دا ملازم ہے، کوئی کسے دا ملازم نہیں ہے۔ ہر بندہ اپنے پیٹ دی غرض نال جناب کر رہیا۔ اور اللہ پاک تہانوں زیادہ توں زیادہ رزق عطا فرماوے۔ رزق انسان نوں انج لبھدا جیویں مرن والے نوں موت لبھدی ہے، اور موت انسان نوں آنی آنی۔ اس واسطے رزق دے پچھے دوڑیا پھردا ہے تے موت دے اگے دوڑیا پھردا ہے۔ اس بندے دا وی کوئی سر نہیں لگدا کہ بندہ کیہڑے پاسے پے جانا۔ آخرکار ایہہ دنیا دا سلسلہ اک دن تمام ہونا۔ 10 منٹ دا ساڈے کول ٹائم ہے، 10 منٹ دے وچ میں تہاڈے نال غزل شیئر کرنی اور اک دو چار گلاں شیئر کرنیاں نیں اور اس توں بعد تہاڈے کول اجازت لے لینی۔ تسی اپنا ڈھیر سارا خیال رکھنا، دکھ سکھ ونڈدے رہیا کرو۔ دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ سانوں وی دعاواں وچ یاد رکھنا، خیال ٹی وی یوٹیوب چینل نوں ضرور یاد رکھنا۔ اجے ہوسن تماشے ہور ایتھے، رہیا جس طرح شور ایتھے، کسے الو دا بنگلہ بن رہیا اے، دیہاڑی پئے کردے نیں مور ایتھے۔ کوئی ہکو ای جے شاہین ہوندا، نہ کردے کاں اجیہا شور ایتھے۔ سنبھل کے، بچ کے، طالب دھیان کر کے، لگے پھردے نیں آدم خور ایتھے۔ چوری کھا بھائی صاحب، چوری۔ ہائے ہائے حافظ، کیا بات ہے جناب۔ اج عباس بھٹی دی تے جناب شوکت بھٹی دی وی سانوں شدت نال یاد آئی۔ اور اوہ اجے سوں رہے نیں حافظ، اوہ اجے سوں رہے نیں۔ تسی چوری کھا لئی میاں مٹھو؟ میاں مٹھو نے چوری کھا لئی ہے۔ حافظ ناصر صاحب، تسی چوری کھا لئی تے ضرور۔ آج توں گھر توں باہر تماشا لگے گا، چھڑ پئی ہے تکرار تماشا لگے گا، مینوں لگدا ہے یار تماشا لگے گا۔ اور ساڈی تاں کوئی گھر وچ سنن نوں راضی نہیں، لگدا ہے گھر توں باہر تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا۔ بے حد شکریہ جناب تہاڈا۔ ناشتے دا جناب وقت ہو گیا میرا۔ آکھدے پئے نیں جناب، چاچو جی کیا حال چال ہے؟ یقیناً جناب ایہہ محمد ایان عطاری صاحب ہو سکدے نیں۔ ایان علی بیٹا، میں بالکل خیریت نال ہاں اور دعا ہے کہ اللہ پاک میرے بیٹے ایان نوں وی ٹھیک رکھے اور تہاڈے ماں باپ دا سایہ تہاڈے تے سلامت رکھے، تہاڈے گھر امن سکون تے جناب تہانوں آباد رکھے۔ ایہہ جناب بڑا نیک بچہ ہے، بڑا اچھا بچہ ہے محمد ایان عطاری صاحب۔ ایہہ صاحبزادہ جناب بھائی محمد فیاض عطاری صاحب دا، اور میری دعا ہے کہ اللہ پاک محمد ایان نوں وڈا بندہ بناوے جناب، پڑھے لکھے اور بڑا وڈا آدمی بنے۔ جناب جیہڑے ثقلین بھائی آئے نیں نا سیالکوٹ توں، ساڈی یوٹیوب فیملی دا نواں حصہ بنے نیں، انہاں دے بیٹے دا نام وی تصور علی، اور مینوں سن کے بڑی خوشی ہوئی کہ انہاں دے بیٹے دا نام وی تصور علی، میرے بیٹے دا نام وی تصور علی۔ ایان بیٹا، سلمان چوہدری کو بھی یاد کرو۔ سلمان ہن یاداں چ رہ گیا اوہ جناب۔ میری طرف سے سب دیکھنے والے، سننے والوں کو السلام علیکم۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی محمد ثقلین صاحب، تسی جا رہے ہو میرا خیال ہے، ایہہ مطلب جاون والا سلام تسی بھیجیا ہے یا کہ ایہہ ہن سلام، مینوں ایہدی سمجھ نہیں آئی۔ تسی ضرور دس کے سانوں جانا، جاون توں پہلے جناب سانوں دس کے جانا بھئی اللہ حافظ کہہ کے جانا۔ جناب وعلیکم السلام۔ محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں، محمد ایان عطاری صاحب آکھدے پئے نیں۔ ناشتے دا ہن میں کی کراں جناب؟ ناشتہ مینوں ٹائم اپنے کول 8 منٹ ہے، 8 منٹ توں بعد تہاڈے کول اجازت لے لینی۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وی یاد رکھنا۔ اجازت چاہیدی ہے میں، کیونکہ تھوڑا جیہا کم کر رہیا گھر وچ۔ بھائی صاحب، ناشتے میں کیا ہے؟ ناشتے دے وچ جناب روٹیاں نیں، ناشتے وچ روٹیاں نیں اور ایہہ آنڈا جناب، انڈا تے آلو تے روٹیاں دے نال چاہ۔ ہور ناشتے چ کی ہے؟ اپنے چ کوئی خاص ناشتہ ہونا چاہیدا جناب؟ ایہی ہے الحمدللہ اور اللہ دا شکر۔ ناشتہ پہلے، پہلے ناشتہ جناب، باقی دی گلاں ساریاں بعد وچ۔ جناب بے حد شکریہ جناب سنی۔ جناب ساڈے نال تشریف انڈیا توں سرزمین توں آئے نیں جناب سنی۔ سردار سنی بھگت صاحب، تہاڈا بے حد شکریہ، تساں ساڈی براڈ تک ساڈا مان ودھایا۔ شوکت بھٹی صاحب، لو جی، یاد جنہاں نوں تسی فرما رہے او، اوہ آ وی گئے نیں۔ شوکت بھٹی صاحب تشریف لے کے آ گئے نیں۔ انتظار نہیں کروانا چاہیے بھائی صاحب، کھانے کو انتظار نہیں کروانا چاہیے۔ بالکل جناب، کھانے نوں انتظار نہیں کروانا چاہیدا۔ اور کھانا میں، ناشتہ میں کر رہیا جناب۔ اجازت دیو، ملدے آں انشاءاللہ تعالیٰ رات 8 وجے دوبارہ۔ سیم بندہ، سیم چینل، نویاں گلاں باتاں تہاڈے تے۔ میرا رب راکھا، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔ خیال ٹی وی یوٹیوب چینل جا کے ضرور وزٹ کر لینا۔ شوکت بھٹی بھول گیا آج ناشتہ۔